ایک بندہ گوڑی بھکیندے بیا اگوں جھپیندے۔ مقصد ہے کہ اے جڑا انہاں دا وکٹن یا پتھر ہیں ان دے اوتے اگر لگ گئے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم سامعین، کیا حال ہے؟ ٹھیک ہی وے؟ میں امید کرنا میرے سارے دوست احباب خیریت نال حسن۔ اللہ پاک تو کو اپنی حفظ و امانی رکھے، سلامت رہو۔ جیویں کہ تو کو معلوم ہے کہ میرا یوٹیوب چینل کاری یوسف بلوچ دے نام تے چلدا پے، اور کچھ مصروفیات دی وجہ تو اساں ویڈیو اپلوڈ نہیں کیتی۔ دوستاں دا حکم تھا کہ قاری صاحب تساں اپنے چینل کو والا سسٹم وچ گھنو، گہے بگے ویڈیو پاتا کرو۔ تو میں انشاءاللہ کوشش کرے سا کہ تھوڑی بہتی جیویں بھی ویڈیو ہوئے تے جناب دی سماعتاں دی نظر میں کراں۔ انشاءاللہ سارا کوئی فنی نظام تا ہوندا کوئی نہیں، اصل مقصد ہے کہ معاشرے دے اتے اور اپنے دیہاتی جڑا ایریا ہے سمرا نشیب اون دے اتے تھوڑی بہتی گفتگو کر کے جناب دی سماعتاں دی نظر کرے سوں، اور انشاءاللہ ساری ویڈیو اور ساری سپیچ تھوکوں خوبصورت لگ سی، اور تساں ہک مہربانی کرے سو کہ میں کو تساں جڑا ہے نا رسپونس دے وچ کمنٹس دے وچ اے دسے سو کہ میں سپیچ جڑی ہے اپنی گفتگو سریکی چ کراں یا اردو دے وچ۔ میں کیونکہ سریکی لوگ ہیں، ساکو سریکی نال بڑا پیار ہے، میں تو کوشش کرے نا کہ اپنی سپیچ سریکی چ کراں۔ کچھ ویورز اے جے ہوندن جڑے آدن نہیں قاری صاحب تساں مقصد ہے کہ اپنی گفتگو جیڑی ہے او این دے وچ کرو، اردو سپیچ کرو۔ تا اے دوستاں ساریاں دی رائے اور کمنٹس دا میں انتظار کرے سا، اور انشاءاللہ اپنے وسیب جا چیزاں جناب کو لکھے سوں۔ آج تھوڑے جن تو کو یہ بچے لکھیندے ہیں، اے ماشاءاللہ اے اپنی گیم کریندے پین۔ آؤ بیٹا ایک گیم کرے سن۔ این گیم دا جڑا نام ہے نا ای کو پٹھو گرام آدھن سریکی دے وچ نا۔ اے ایک بندہ گوڑی بھکیندے بیا اگوں جھپیندے۔ مقصد ہے کہ اے جڑا انہاں دا وکٹن یا پتھر ہیں این دے اوتے اگر لگ گئی تا او انہاں دا ہک سکور تھی ویسی، والا پچھلا جوان اون دے پچھو ملسی، او والا کو اگر مار گھنسی تا گیم آؤٹ تھی ویسی۔ اے مقصد ہے کہ اے جہاں چیزاں ہیں پیاں کہ اے پرانے یادن گیم ظاہر اے اگوں جوان بھجدے ویندن تے اے گیم لگ گئی ہے، گیم لگ گئی ہے، اے کو لگ گئی ہے۔ محنت تے کریندے پین ہر چیز سلامت رکھے۔ انشاءاللہ میں امید کرنا کہ ساری یہ تھوڑی بہتی ویڈیو تو اچھی لگی ہو سی۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو دے نال اساں جناب کو ملسوں۔ وعلیکم السلام۔